اللہ دے نبی جی جی زندگی دے اندر کو دے والدین زندہ ہون حیات ہون تے وہ ماں پیوں نو راضی کر لے تے ماں پیوں نو راضی کر کے جنت حاصل نہ کر لوے اس بندے تے لعنت ہے۔ دوسرے نمبر تے جس انسان دی زندگی دے اندر رمضان آ جائے رمضان دے اندر اپنے گناہاں نو بخشوائے نہ فرمایا اس بندے تے بھی لعنت ہے۔ اور تیسرے نمبر تے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جبریل مینوں کہندے سن کہ جدے سامنے تہاڈا نام نامی اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم آوے تو تہاڈے اوتے درود نہ پڑھے او دے اوتے بھی لعنت ہے۔ میرے محترم بھائیو اسی دل چاہنے تے اور شرمانے ہاں کہ اچھی کہاں دے یار کی نال دے آکھن دے نہیں دل وچ بھی محبت ہے تے محبت دا اظہار بھی کرنا ہے۔ جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام آوے تے درود بلند آواز نال پڑھنا ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے۔ فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ اللہ اکبر۔ اللہ فرمایا کائنات دے لوگو ایمان والے ہو ایماندارو مردوں تے عورتوں گل سنو نا۔ فرمایا یا ایھا الذین آمنو اے ایمان دا دعویٰ کرنے والو توبوا الی اللہ توبۃ نصوحا۔ اللہ دے سامنے توبہ کر لو اپنے آخری ٹائم دے آن تو پہلا اپنے مرن دے پہلا اپنے آخری ساواں تو پہلا توبہ کر لو تے توبہ کیڑی کرنی ہے؟ فرمایا توبۃ نصوحا پکی توبہ کرنی ہے سچی توبہ کرنی ہے۔ توبہ انج کرنی ہے کہ مالکا بڑے گناہگاراں بڑے خطاکاراں بڑے سیاہکاراں ربا ساڈے نالوں بڑا گناہگار کوئی نہیں تے تیرے نالوں بڑا غفار کوئی نہیں۔ ساڈے نالوں بڑا گناہگار کوئی نہیں تے تیرے نالوں بڑا معاف کرن والا کوئی نہیں۔ اللہ اکبر۔ اللہ میرے محترم بھائیو سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں فرمایا جڑا مومن بندہ ہے وہ جدوں گناہ کرتا ہے جدوں غلطی کرتا ہے تے انج سمجھدا ہے کہ جویں او دے سر تے پہاڑ رکھ دتا گیا ہے۔ مومن بندہ مومن دی کیفیت اے وے کہ مومن جدوں بھی کوئی غلطی کر لیندا ہے تے غلطی کرن تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انج نوں لگدا ہے کہ جویں پہاڑ میرے تے آ کے گر جائے گا تے میں مر جاواں گا میرا جناب قیمہ بن جائے گا۔ لیکن دوجے نمبر تے منافق بندہ ہے گناہ کرتا ہے غلطیاں کرتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا گناہ کرن تو بعد غلطی کرن تو بعد انج محسوس کرتا ہے کہ جویں او دے ناک تے مکھی بیٹھی ہے تے انج ہاتھ مارتا ہے تے مکھی نو اڑا دیتا ہے۔ یہ وے کہ منافق بندے دی کیفیت ہے وے کہ گناہ کری جاتا ہے انہوں گناہ دا احساس ہی نہیں ہوتا گناہ دے جرم دا جناب احساس ہی نہیں ہوتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون أولئك جزاؤهم مغفرة من ربهم وجنات تجري من تحتها الأنهار خالدين فيها ونعم اجر العاملین۔ سورۃ آل عمران دے
کو خطا ہو جاتی ہے تے میرے در تے آ جاندے نے تے میرے سامنے گڑ گڑانا شروع کر دیندے نے، میرے سامنے جناب آہو بکا کرنی شروع کر دیندے نے، میرے کو اپنے گناہاں دی بخشش منگن لگ پیندے نے تے اللہ کی فرماندے نے فرمایا اولئک جزاؤہم مغفرۃ من ربہم، جیڑا بندہ جناب او دے کولو غلطی ہو جائے، خطا ہو جائے، گناہ ہو جائے تے گناہاں تو بعد اپنے رب دے در تے آ جاندا ہے تے آ کے کی کہندا ہے یا الہی میں گناہگار ہاں، میں خطا کار ہاں، چنگا واں یا مندا واں، مالکا تیرا بندہ واں، اللہ تو اپنی رحمت دے نال معاف کر دے تے اللہ فرماتے نے اولئک جزاؤہم مغفرۃ من ربہم، اے جڑے بندے توبہ کردے نے، معافیاں منگدے نے، اپنے گناہاں تو بعد میرے سامنے ہتھاں نو اٹھا لیندے نے، انہاں نو میں رب کل قیامت والے دن انہاں نو بخش دیواں گا تے انہاں نو جنت دے اندر اعلیٰ مقام عطا کر دیواں گا۔ جڑا بندہ معافی منگن والا ہے، توبہ کرن والا ہے، انہاں نو دنیا دے اوتے وی اودی عزت ہے، اور فرمایا کہ کل جدوں قیامت دا دن ہوئے گا، محشر دے میدان وچ جائے گا، اولئک جزاؤہم مغفرۃ من ربہم، اللہ تعالیٰ فرماتے ہیں انہاں نو انعام ہی ملے گا کہ میں انہاں نو معاف کر دیواں گا۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، میرے محترم بھائیو اج گناہ ہوندا ہے لیکن گناہ تو بعد جرم دا احساس نہیں ہوندا، احساس نہیں ہوندا تے توبہ بھی اس واسطے نہیں ہوندی۔ اللہ اکبر، اللہ زانی زنا کردا ہے، شرابی شراب پیندا ہے، جناب اے جناب غلط کم کردا ہے، اے دے غلط کم کرن دی بعد اے دے دل اندر احساس پیدا نہیں ہوندا، جس وقت میرے محترم بھائیو جرم دا احساس نہیں ہوئے گا تے معافی بھی بندہ نہیں منگے گا۔ ادھروں بے نماز جناب نماز نو چھڑدا ہے لیکن انہوں اپنی غلطی دا احساس نہیں، شرابی شراب پیتی جا رہے ہیں لیکن انہوں اپنے گناہ دا احساس نہیں، بدکاریاں کرن والا گناہ کرتا جا رہے ہیں، انہوں جرم دا احساس نہیں۔ اے جناب ٹوپے ٹیک سنگھ دے اندر باپ بیٹا جناب سارے مل کے اپنی جناب نوجوان لڑکا ہے تے اپنی بہن نو اپنے باپ دے سامنے قتل کرتا ہے پیا، مارتا ہے پیا۔ اے جناب غلطیاں اے جناب زمانے دے اندر ملک دے اندر بربادی کیوں ہوئے؟ کیونکہ ساڑھے اندر جرم پایا جاندہ ہے تے جرم تو بعد ساڑھے اندر احساس ختم ہو گئے نے، جدوں احساس ختم ہو جان میرے محترم بھائیو پھر باپ کولوں بیٹی نہیں بچدی، جناب بیٹی کولوں کتے باپ نہیں بچدا۔ اے جناب خبراں سننے کتے جناب خبر سنن نو ملدی ہے کہ بیٹی نے جناب اپنے باپ نو اپنے عاشق دے نال رل کے قتل کر دیتا ہے، کتے جناب خبر ملدی ہے ایک عورت نے اپنے 4 بچیاں نو قتل کر دیتا ہے۔ ایک گناہ اسی کرتے جانے ساڑھے دل اندر احساس پیدا نہیں ہوندا، جدوں جرم دا احساس ہوئے گا توبہ بھی ادوں ہوئے گی۔ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ منافق بندہ غلطی کرتا جاندہ ہے تے او دے دل اندر جناب غلطی دا احساس پیدا نہیں ہوندا تے جنی دیر تک غلطی دا احساس پیدا نہیں ہوئے گا تے اتنی دیر تک توبہ نہیں کرے گا۔ آئیے غور کرتے جانا، توجہ فرماتے جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر زمانے دے اندر وقت دے اندر ایک عورت جناب غلطی ہو گئی ہے، گناہ ہو گیا ہے تے آ جاندی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول تے آندی کی ہے طہرنی یا رسول اللہ، اے اللہ دے نبی جی میرے کولوں گناہ ہو گیا ہے، میرے کولوں خطا ہو گئی ہے، اے اللہ دے نبی جی مینوں پاک کر دیو۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جانا جا کے اللہ دے سامنے توبہ کرنا، اللہ تیری توبہ نو قبول کر دے گا۔ لیکن اس عورت دے دل اندر جناب جرم دا احساس پیدا ہو گیا ہے، احساس پیدا ہون تو بعد عورت پھر آئی نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول کہندی اللہ
دے نبی جی میرے دل نو سکون نہیں آتا، میں غلطی کیتی ہے تے مینوں غلطی دی سزا ملنی چاہیے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ انج کرو نا، اس عورت نو جناب زمین دے اندر کٹ کے تے اینو رجم کر دیتا جائے نا۔ رجم کرن تو بعد میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم جنازہ پڑھان لگے نے اس عورت دا، جس عورت نے جناب معافی منگی ہے، اپنی جان نو قربان کر دیتا ہے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جنازہ پڑھان لگے نے تے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرماتے نے، فرمایا اللہ دے نبی جی اے بدکارا عورت سی، اے نے غلطی کیتی سی تے اس عورت دا تسی جنازہ پڑھاندے ہو پے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لقد تابت توبۃ لو قسمت من بین 70 من اہل المدینہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عمر بن خطاب گل سننا، اس عورت دے دل اندر جرم دا احساس پیدا ہو گیا ہے تے اس عورت نے اپنی جان دا نذرانہ پیش کر دیتا ہے، اپنے آپ نو رجم قرار دیتا ہے۔ اے عمر بن خطاب انہیں ایڈی سونی توبہ کیتی ہے، اگر مدینے دے 70 گناہگاراں تے دی توبہ نو تقسیم کیتا جائے تے پھر بھی کافی ہو جائے۔ غلطی ہو جانا بڑی گل نہیں، غلطی دے اوتے جناب او دا احساس پیدا ہو جانا بڑی گل ہے۔ ساڈے جناب اسی جمعے سن کے تقریراں سن کے جڑے بندے نو ٹچ کرو اوہی جناب اپنے آپ اندر مفتی تے علامہ ہے جناب، تے جے نمازاں لو ویکھو تے نمازاں پوریاں کوئی نہیں، جے سنتاں لو ویکھو تے سنت پوری کوئی نہیں، جناب گانے مانے سب کچھ جناب اپنی زندگی نو جاہلاں دی طرح گزاردا پیا، لیکن ٹچ کرو تے علم پڑھاؤ دے اندر میرے محترم بھائیو اے جناب نمازاں کیوں اسی چھڑنے ہاں، شراباں سی کیوں پینے ہاں، پیڑے کماں دے اندر کیوں مشغول رہنے ہاں، کیونکہ ساڑھے دلان دے اندروں احساس ختم ہو گیا ہے، جرم دا جڑا احساس ہے نا وہ ختم ہو گیا ہے۔ اللہ اکبر اللہ، میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک بڑا پیارا صحابی سیدنا مائد بن مالک رضی اللہ تعالی عنہ آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول، محبوب سونیاں حداں پار ہو گئیاں نے، غلطیاں ہو گئیاں نے، محبوبہ میں اپنی غلطی دی سزا لینا چاہنا ہاں۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جا چلا جا کے اللہ دے کولوں توبہ کر، اللہ تیری توبہ نو قبول کر لے گا۔ سیدنا مائد بن مالک رضی اللہ تعالی عنہ اٹھے نے، تھوڑا دور گئے نے تے پھر واپس آگے نے، فرمایا طہرنی یا رسول اللہ، اللہ تے نبی جی میرے کولوں غلطی ہو گئی ہے، خطا ہو گئی ہے، میرا دل منو ملامت کرتا ہے، میں گناہ کیتا ہے تے منو گناہ دی سزا ملنی چاہیے۔ نبی پاک فرماتے نے جا چلا جا، 2 دفعہ 3 دفعہ، جدو چوتھی دفعہ آئے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ ادھے منہ دے درست گناہ کی دے نے شراب تے نہیں پیتی، جے نے شراب نہیں پیتی کہ دے ادھا ذہنی توازن ٹھیک ہے وے یا نہیں؟ صحابہ اکرام نے منہ سکیا کہ اللہ دے نبی جی شراب بھی نہیں پیتی، دماغ جڑا ہے وہ بھی ٹھیک ہے، ذہنی توازن بھی ٹھیک ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے مائز بن مالک کی گناہ کر کے آیا ہے؟ آکھے اللہ دے نبی جی میں حد نو پامال کر کے آیا ماں، ایڈا بڑا گناہ میرے کو ہو گیا ہے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ انج کرو نا، مائز بن مالک نو جناب زمین دے اندر کٹ کے تے انو رجم کر دیو نا۔ صحابہ اکرام نے انج کیتا نا، جدو رجم کر دیتا نبی پاک جنازہ پڑھاندے نے، جنازہ پڑھان تو بعد 2 ٹولیاں بن گیاں مسجد دے اندر، ایک ٹولا کیتا ہے کہ مائز بن مالک ہلاک ہو گیا ہے، اپنی غلطی پہلا غلطی کر بیٹھا سی تے غلطی کوئی آگ اس دی سزا لیاں دی کی لوڑ سی، تے ایک ٹولا کیتا ہے انہیں ایڈی سونی توبہ کیتی ہے تے اللہ نے انہوں قبول فرما لیا ہے۔ یہ 2 ٹولے بنے نے،
پاک صلی اللہ علیہ وسلم آئے نے تے آگے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھے آئے فرمایا میرے صحابہ تسی کس گل تو بحث پہ کرتے ہو؟ ایک ٹولا کہندا ہے کہ مائز بن مالک ہلاک ہو گیا ہے، اپنی غلطی جناب بیان کر کے اپنی جان دا نذرانہ پیش کر چھڑیا ہے۔ ایک ٹولا کہندا ہے کہ مائز بن مالک دی توبہ نو اللہ نے قبول فرما لیا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے میرے صحابہ مائز بن مالک نے ایڈی سونی توبہ کیتی ہے، بھلا ادھے تو بڑی توبہ کی ہو سکتی ہے کہ مائز بن مالک نے اپنی جان نو پیش کر چھڑیا ہے تے ایدی توبہ انی اللہ نے قبول کیتی ہے کہ اگر ایک گروہ تے ایدی توبہ نو تقسیم کر دیتا جائے تے ایک گروہ واسطے کافی ہو جائے۔ یہ لوگ جڑے سن ساڈے واسطے آئیڈیل سن، نمونہ سن کہ غلطی ہو جائے تے غلطی تے ڈٹ کے جناب لگیا نہیں رہنا۔ یہ ہن اسی اپنا اندازہ لائیے کہ جناب پچھلے رمضان اسی فلماں ویندے سن تے ہن اے رمضان آیا تے اے رمضان لگ جانا تے ہن وی جے اسی فلماں ویندے رہیے پھر سمجھو کہ اسی اپنے گناہاں تے پکے ہاں۔ اللہ بار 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 جناب نبی پاک دا فرمان ہے صلی اللہ علیہ وسلم کہ جدو رمضان دا چن چڑھدا ہے آسماناں تو ایک فرشتہ آواز لگاندا ہے او گناہ کرن والے رک جا کچھ شرم کر جا کیونکہ رمضان دا چن چڑھ گیا۔ اور دوجا جڑا جناب فرشتہ یہ آواز لگاندا ہے اور نیکیاں کرن والے بندے نیکیاں دا شوق رکھن والے بندے رمضان دا مہینہ آ گیا ہے تے جم جم کے جناب راتاں نو اٹھ اٹھ کے نیکیاں کر لے کیونکہ یہ نیکیاں دا موسم بہار آ گیا۔ اللہ اکبر، اللہ غور کرتے جانا توجہ فرماتے جانا میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ توبہ دا حکم جڑا ہے کہ اللہ نے قرآن پاک اندر دیتا ہے۔ اللہ دا قرآن فرمایا وَاسْتَغْفِرِ اللَّهَ إِنَّ اللَّهَ كَانَ غَفُورًا رَحِيمًا۔ اے محمد صلی اللہ علیہ وسلم جی تسی استغفار کریا کرو، رب دے کولوں معافی منگیا کرو کیونکہ رب بڑا مہربان ہے تے معاف کرن والا ہے۔ اور ساڈے واسطے جڑے اسی عام لوگ ہاں انہاں واسطے بھی اللہ نے حکم دیتا ہے۔ اللہ تعالیٰ کی فرماندے نے فرمایا یا ایھا المؤمنون وتوبوا الی اللہ جميعا ایھا المؤمنون لعلکم تفلحون۔ فرمایا اوے ایمان والے ہو، اوے ایمان دا دعویٰ کرنے والے ہو، میری نبی دی امت والے ہو، وتوبوا الی اللہ جميعا سارے مل کے اللہ دے کولوں توبہ کریا کرو۔ تسی اللہ دے کولوں توبہ کرو گے لعلکم تفلحون تے کامیاب ہو جاؤ گے۔ کامیاب وہ بندہ ہے میرے محترم بھائیو جڑا توبہ کرتا رہتا ہے۔ حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ گناہ کرتا ہے گناہ دے نال ہی نیکی کر لیندا ہے یہ اللہ نو بڑا سونا بندہ لگدا ہے۔ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اللہ تعالیٰ آسمان دنیا دے یہ جناب ایتھے آ کے اپنے ہاتھ نو پھیلاندے نے۔ اللہ فرماندے نے اور رات دے اندر گناہ کرنے والے رات دیاں طریقیاں دے اندر جناب پٹھے کام کرنے والے گناہ کرنے والے اللہ تعالیٰ دن دے وقت اپنے ہاتھ نو پھیلاندے نے۔ اللہ فرماندے نے آ جو رات نو گناہ کرنے والے آ جان میں رب نے دن دے وقت اپنا ہاتھ پھیلایا ہے کون ہے کہ جڑا آ کے میرے کولوں گناہاں دی معافی منگ لوے۔ اور نبی پاک فرماندے نے رات دے ٹائم اللہ ہاتھ پھیلاندے نے، دن دے ٹائم جناب گناہ کرن والا رات دے ٹائم آ کے اپنے رب دے کولوں توبہ کر لوے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو اللہ بڑا خوش ہوندے نے اس بندے اتے جڑا بندہ توبہ کرتا جے۔ ادھی رات نو اٹھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ تہجد دے ٹائم اٹھدا ہے تے اٹھ کے جناب اپنی بیوی نو اٹھاندا ہے تے بیوی اٹھدی نہیں، انج
کرتا ہے پانی لیندا ہے تے پانی دے چھٹے اپنی بیوی دے چہرے اتے ماردا ہے تے انہاں دعاں دے اس پیار نو ویکھ کے انہاں دعاں دے اس محبت نو ویکھ کے بندہ اٹھیا ہے تے بیوی نو اٹھاندا ہے لالیے اٹھنا ساری دنیا ستی ہے تے اٹھنا اپنے رب دے سامنے توبہ کر لئیے نبی پاک فرماندے نے اسی طرح خامد ستا ہے تے بیوی پیار دے نال خامد نو اٹھاندی ہے خامد نہ اٹھے خامد دے چہرے اتے جناب پانی دے چھٹے مار دیے اٹھنا اے میرے خامد اٹھنا تو دنیا تے میرا خامد ہے اگر نیکیاں کریں گا چنگے کام کریں گا تے آخرت دے اندر بھی تو میرا خامد ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں دا ایک کام ویکھ کے اللہ آسمان اتے مسکران لگ پیندے نے تے جڑے بندے دے کام ول ویکھ کے اللہ مسکرا دین اس بندے دے اگلے بھی گناہ معاف ہو جاندے نے تے پچھلے بھی معاف ہو جاندے نے میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ توبہ کرتا ہے اللہ نو بڑا ہی پیارا لگتا ہے اینا پیارا لگتا ہے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ سواری لے کے صحرا دے اندر چلا جائے کتے صحرا دے اندر چلا جائے تے انہیں اپنا پانی اپنی روٹی کھان پین دا سامان جڑا ہے اس سواری دے اتے رکھیا ہوئے تے صحرا دے اندر جا کے یہ سواری جڑی ہے گم جائے تے سواری گمن تو بعد بندہ پریشان ہو جائے پریشان ہون تو بعد ایک درخت دے تھلے جناب لیٹ جاندا ہے تے جدوں درخت دے تھلے لیٹدا ہے ایدے دل اندر جناب موت دا یقین ہو جاندا ہے کیونکہ میرا پانی بھی سواری اتے سی میری روٹی بھی سواری اتے سی تے سواری گم ہو گئی ہے اے جنگل بیابان صحرا ہے اتنے منو کوئی کھان نو نہیں ملنا منو پین نو نہیں ملنا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے کہ بندہ جناب پریشانی دے عالم دے اندر سو جاندہ ہے سو تو بعد اچانک یہ جڑی آنکھیں کھل دیئے تے سامنے سواری نو ویندا ہے جدو سواری نو ویندا ہے تے کی آندا ہے اے اللہ تو میرا بندہ تے میں تیرا رب یعنی کہ اتنا خوشی دے اندر آ جاتا ہے خوشی دے اندر آ کے ایڈے بڑے الفاظ بول جاتا ہے کہ انہوں پتہ ہی نہیں لگتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جی میں اے بندہ خوش ہوتا ہے اپنی سواری نو ملن لگیاں اللہ اے نالوں بھی زیادہ خوش ہوتے ہیں جدو دا مومن بندہ اللہ دے سامنے توبہ کرتا ہے اسی جناب اللہ دے بڑے خاص بندے ہیں اللہ دے جناب اسی قریب بندے ہیں اسی توبہ کریے جناب فرشتیاں نالوں ود کے ساڈا مقام ہوئے گا اللہ اکبر اللہ غور کرتے جانا توجہ فرماتے جانا میرے محترم بھائیوں بڑی مشہور حدیث ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نیرا جڑا نا نمازاں اسی آنا جی نمازاں پڑھو جی نمازاں پڑھن تو بعد بندے دی نیت بن جائے نا توبہ کرن دی تے اس نیت دا بھی ثواب اللہ تعالیٰ عطا کرتے ہیں اور نیت دے بدلے اللہ تعالیٰ جنت بھی عطا کر چھڑتے ہیں کی دلیل ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح البخاری دے اندر مسلم دے اندر روایت موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلیاں امتاں دے اندروں ایک نوجوان ایسا سی ایک بندہ ایسا سی جنہیں 99 بندے قتل کیتے نے 99 قتل کرن تو بعد او دے دل اندر جناب توبہ دا شوق پیدا ہو گیا ہے تے انہیں پوچھا منو کوئی عالم ملاؤ نا منو کوئی پادری ملاؤ نا میں توبہ کرنا چاہنا وا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایدی رہنمائی ایک پادری دی طرف کیتی گئی اے پادری دے کول گیا نا تے جا کے کی کہندا ہے میں 99 بندے قتل کر کے آ گیا ہاں کیا اللہ دے ہاں میری کوئی معافی ہے وے میری کوئی توبہ ہے وے تے اے جناب آج دے مولویاں ورگا کوئی خشک سی نا انہیں آگا نا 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 تیری کوئی معافی نہیں
99 بندے قتل کر کے آ گیا, ایڈا بڑا ظلم کر کے آ گیا, تیری کوئی معافی نہیں. جویں اج دے جناب نکے موٹے جناب تے فتوے تے فتوا, فلانا بھی کافر ہے, فلانا مشرک ہے, فلانا جناب جڑا جہنمی ہے. اللہ اکبر اللہ. انہیں آخیا نا نا تیری تے توبہ ہے ہی کوئی نہیں, 99 بندے, ایک نہیں دو نہیں 99 بندے مار کے آ گئے, تو توبہ تو کرنی ہے, تیری کوئی توبہ نہیں. اللہ اکبر اللہ. سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انہیں جو کیتا انہیں انہوں بھی قتل کر دیتا. انہیں آگا جی میری توبہ نہیں تو تیرے آج دنیا تو تیرے آج کی پھر فائدہ ہے. اللہ اکبر اللہ. 100 بندہ قتل کر دیتا ہے, ایک نہیں دو نہیں 10 نہیں 50 نہیں 60 نہیں 100 بندے دا قاتل ہے. میرے محترم بھائیو ایدی رہنمائی جناب کے دل اندر پھر توبہ دا شوق پیدا ہو گیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بندہ جڑا ہے پھر جاندا ہے جناب ایک عالم دے کول تے جا کے کی کہندا ہے کہ اللہ دے ہاں میری کوئی معافی دا سبب ہے وے, کیا میں توبہ کراں اللہ میری توبہ نو قبول فرما لے گا. اے عالم کہندا ہے ہاں ہاں لا تقنطوا من رحمت اللہ, اللہ دی رحمت بڑی وسیع ہے. میرے محترم بھائیو اے عالم جڑا ہے اے نو کہندا ہے ولا تو اللہ دے سامنے توبہ کرنی ہے, میں کیویں حیل ہو سکنا تیری توبہ دے درمیان. ہاں تو توبہ کر سکنا ہے لیکن جڑے ماحول اندر رہنا ہے اس ماحول نو چھڑ دے. اس ماحول وچ رہ کے تو توبہ کرے گا تے شیطان تیرے اوتے ہور حملہ کر دے گا. ادا مطلب کی ہے؟ ادا مطلب اے کہ بندہ ایک جوٹے جناب 10 بندیاں دا تے 10 بے نماز تے ایک دا جناب شوق پیدا ہو جاتا ہے کہ میں نماز پڑھنی کرنی ہے یار 5 وقت, اور اس تو بعد میں اذکار کرنے صبح شام دے, میں قرآن پڑھنا کرنا. ہن اے 9 بندے نے بے نماز تے جناب پھر یہ جڑا پڑھن لگ پے نماز یا اذکار کرن لگ پے روزے رکھ ہونا کہ 100 بلی کھا کے جناب ہن حج نو ٹر پئی ہے اور رہ جا تو کھلو جا تو ایڈیاں نمازاں پڑھدا میں. وہ جڑا عالم سی انہیں آخیا تو اس ماحول وچ رہے گا تے تیری توبہ جڑی ہے نا تو نہیں کر سکے گا. اس ماحول نو چھڈ دے, اس بستی نو چھڈ دے تے پھر تو توبہ کریں تے تیرے نیکیاں مزید کرتا جائے گا. اللہ اکبر اللہ. سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نیت کیتی سو نماز موز بڑی بڑی, نہ زکات ادا کیتی ہے, نہ حج کیتا ہے, نہ عمرہ کیتا ہے, نہ لمبے لمبے سجدے کیتے, کچھ بھی نہیں کیتا, صرف شوق پیدا آیا, نیت بن گئی ہے میں اللہ دے کولوں توبہ کرنی ہے. اللہ اکبر اللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ چلنا شروع کر دیندا ہے تے جناب جڑی بستی ول جاندا ہے پیا او بستی دور ہے تے اچانک ایدی جناب موت دا وقت قریب آ گیا. اسی جڑے لا کے بیٹھے نا امیداں او یار میں جوان ہاں یار تے میں کتھوں لے مرنا, سارے وڈیرے ہو کے مردے نے تے فنی میرا دادا وڈیرا ہو کے مریا, میرا پڑدادا وڈیرا ہو کے مریا تے میں جوانی چ کتھوں جانا ہے. یہ اسی امیداں لا کے بیٹھے ہیں نا. اللہ اکبر اللہ. نیت کیتی سو تے جناب راستے دے اندر موت آ گئی. کل نفس ذائقۃ الموت, یہ موت ہر انسان نو آ کے رہنی ہے. جدوں موت آندی ہے ادھروں جناب رحمت والے فرشتے آ جاندے نے, ادھروں عذاب والے فرشتے آ جاندے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ آپس دے اندر جھگڑنا شروع کر دیندے نے. رحمت والے کہندے نے اس بندے نے نیت کیتی سی تے اسی جنت وچ لے کے جانا ہے, تے جڑے دوجے نے عذاب والے وہ آندے نے نیت کیتی ساسو پر کم تے نہیں ساسو کیتا, اسی اینو جناب جہنم دی طرف لے کے جانا ہے. تے ایک فرشتہ جناب انسانی شکل دے اندر آندا ہے, او کہندا ہے انج کرو نا زمین ناپ لو, جڑی سائڈ ال زیادہ سفر ہویا او اینو لے کے چلے جان. اللہ نے آسمان تو جناب زمین نو حکم دیتا ہے, جڑی بستی جناب نیک لوگاں دی سی ہے دور سی لیکن اللہ دے حکم دے نال سکڑ جاندی ہے. سکڑن تو بعد یہ جڑا راستہ نے طے کیتا سی زیادہ ہو جاندا ہے تے اللہ اپنی رحمت دے نال اپنے رحمت والے فرشتیاں نو دیندے نے تے اس بندے نو جنت دا داخلہ نصیب فرما دیندے. کوئی کام نہیں سو کیتا, 100 بندیاں دا قاتل لیکن توبہ کر لی سو. تے اسی جناب اسی آکھا دے اسی ہونے بھی گل کراں دے بھئی مولوی راں تو آپ ہی آکھیا جی 100 بندیاں دا قاتل, اسی کو 100 تے نہیں قتل
کوئی ایڈے بڑے گناہگار تے سی نہیں ہے، لیکن یاد رکھو انہیں نیت کر لی سی، انہیں توبہ کر لی سی۔ اللہ اکبر، اللہ اینڈ والیاں باتاں میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح البخاری دے اندر روایت موجود ہے، آقا فرماتے نے پہلے لوگوں دے اندروں ایک بندہ ایسا سی، او دا جناب جدوں موت دا وقت قریب آیا، جدوں زندگی جناب آخری ایام شروع ہوئے نے، انہوں یقین ہو گیا کہ میں مر جاواں گا، ہے مسلمان سی لیکن گناہ بڑے کرتا سی، انہوں یقین سی کہ میں جدوں اللہ دے کول جاواں گا مینوں سزاواں ملن گیاں، اللہ دے عذاب تو ڈر جاندا ہے، اللہ دے خوف تو ڈر جاندا ہے۔ اللہ اکبر، اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے اے بندہ اپنی اولاد نو نصیحت کی کردا ہے، کہندا میرے پترو آؤ نا میری گل سنو نا، میں تانوں ایک وصیت کرن لگا واں تے میرے مرن تو بعد میری وصیت تے عمل کریا جے۔ پتر آندے نے ہاں جی دسو نا، اے ابا جان کیڑی وصیت کرنا چاہندے ہو؟ اے کہندا پترو میں کم چنگا تے دنیا تے کوئی نہیں کیتا تے میرے مرن تو بعد مینوں ساڑ دیویا جے، مینوں جلا دیویا جے تے مینوں ساڑن تو بعد انج کریا جے میری جڑی راکھ ہے اینوں جناب سمندراں دے اندر دریاواں دے اندر بہا دیا جے، اینوں ہواواں دے اندر اڑا دیا جے، نہ ہی میرا اللہ مینوں کٹھیاں کرے گا تے نہ ہی میرے کولوں سوال و جواب ہون گے۔ میرے محترم بھائیو، اللہ جڑا جناب ایک پانی دے قطرے تو انسان نو بنا سکدا ہے، اس مالک دے سامنے کوئی جناب اوکھا کم نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بندے نو جناب کٹھا کیتا گیا، دریاواں نو حکم دیتا گیا ہے، ہواواں نو حکم دیتا گیا ہے، ایدی راکھ نو مکمل کر کے انج اللہ اپنے سامنے کھڑا کر کے کہندے نے لما فعلت ھذا، لما فعلت ھذا، میرے بندے دس اے کم کیوں کیتا ہی؟ تے بندہ کہندا ہے من احبک یا ربی وانت اعلم، اے اللہ تو جاننا ہے میں کیڑے کام تو کیتا ہے اے کام، اللہ میں تیرے کولوں ڈر گیا سا، اللہ مینوں تیرے تو خوف آ گیا سی، اللہ میں تیرے عذاباں تو ڈر گیا سا۔ اللہ کہتے ہیں میرے بندے جے تو میرے کولوں ڈر گیا سیں جا میں رب رحمان تینوں جنت دا داخلہ نصیب فرما دینا۔ اور ڈر جو اپنے دل کو بندہ میرے محترم بھائیو بڑا بے شرم انسان ہے کہ جڑا اللہ دا حکم سن کے مسجد وچ نہیں ہوندا، وہ سمجھے وہ دے دل وچ اللہ دا ڈر کوئی نہیں۔ جڑا بندہ مسجد وچ ہوندا ہے اذان سن کے جناب مسجد وچ جا کے 5 وقت نماز پڑھدا ہے تے جڑا نہیں پڑھدا او دے دل وچ اللہ دا ڈر، اللہ دا خوف نہیں، کیونکہ اللہ کہہ رہے ہیں حی علی الصلاۃ حی علی الفلاح، آ جاؤ کامیابی دی طرف۔ لیکن جڑا نہیں ہوندا وہ یہی کہندا نا میں نہیں ڈردا بھائی کسے سے، میرے دل وچ کسے دا بھی ڈر نہیں۔ اللہ اکبر، اللہ نبی پاک صلی اللہ